صادقہ بادیو اپنے قرضے اتارن واسطے بھیک منگنی آسان ہے، اپنی بیٹیاں دیاں شادیاں کرن واسطے جہیز بنان واسطے بھیک منگنی آسان ہے، اور کدی سوچ اے دنیا دے سارے کماں واسطے بھیک منگن واسطے تیار ہو جانا ہے، کائنات دے امام دی حدیث واسطے بھی کدی بھی۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ رحیم و کریم دی مختصر حمد و ثنا دے بعد انگنت لا تعداد درود و سلام ہون امام الکل ختم الرسل ہادی السبل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آدی ذات گرامی تے جس ہستی مقدس و مطہر دیاں محنتاں کوشاں اور کاوشاں نال اج رب ذوالجلال والاکرام نے منو تو انو عقیدہ توحید جیسی عظیم نعمت دنال مالا مال فرمایا ہے۔ رحمتہ ہون بخشہ ہون صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے مدفنہ تے جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت جو نکلن والا ایک ایک کلمہ اودیاں آبیاریاں اپنے خونہ دے نظرانے پیش کر کے کیتیاں اور شریعت محمدیہ تے عمل کرن دا اور ساڑھے تک پہنچان دا حق ادا کر دیتا ہے۔ اے مولا کریم کروڑا رحمت نازل فرما، علماء محدثین ائمہ اکرام رحمہم اللہ تعالیٰ دے مدفنہ دے جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت جو نکلن والا ایک ایک کلمہ بڑی دیانتداری اور امانتداری دنال سر تک پہنچا دیتا ہے۔ عزیز بھائیوں، بزرگوں اور دوستوں، آج دا اے عظیم الشان فقید المثال سیرت النبی صلی اللہ علیہ وسلم پروگرام جدے اندر اسی حاضر ہاں، دعا فرماؤ اللہ ساڑا ساریاں دا حاضر ہونا قبول فرما۔ میرے تو پہلے حافظ عتیق الرحمن طاہر صاحب بیان فرما رہے سن، اور میرے بعد انشاءاللہ بڑے سارے علماء کرام اللہ دے فضل و کرم نال توانوں کتاب و سنت دواز سنان دے۔ میں چند گزارشات حدیث دی اہمیت دے حوالے نال اور حدیث دے عمل کرن دے حوالے نال انشاءاللہ تواڈے سامنے رکھاں گا۔ اللہ کو دعائے اللہ منو صحیح طرح بیان کرن دی توفیق عطا فرمائے، اور میرے استاذ یہ مکرم فضیلت الشیخ حافظ ثناء اللہ الزاہدی حفظہ اللہ تعالی دعا فرماؤ اللہ شیخ محترم نو صحت والی عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔ جامعہ دے اساتذہ شیخ محترم دے بیٹے شیخ حافظ احسان اللہ صاحب، حافظ حسن صاحب، عبد المنان صاحب، اللہ انہاں نو شیخ محترم دے بہترین اللہ انہاں نو صدقہ جاریہ بنا۔ اے عظیم الشان بلڈنگ، عظیم الشان ادارہ، پس ماندہ علاقے دے اندر یقیناً اس ادارے دے اس علاقے دے اتے رب ذوالجلال والاکرام دی بہت بڑی رحمت ہے۔ آواز تھوڑی جی کٹ کرو، ایکو بالکل بند کر چھڑنا ہے۔ اور الحمدللہ اس ادارے تو فیض یاب ہون والے ملک دے طول و عرض دے کتاب و سنت دی تبلیغ، کتاب و سنت دی نشر و اشاعت اور دین حنیف دی خدمت دے اندر اللہ دے فضل و کرم دے نال دن رات کو شان ہے۔ اور اے الحمدللہ شیخ محترم دا اور اہل صادق آباد دا بہت بڑا صدقہ جاری ہے۔ اور الحمدللہ ہونویں ویکھو ماشاءاللہ کنے طالب علم کوئی حفظ کر رہا ہے،
کوئی قرآن یاد کر رہا ہے، کوئی حدیث یاد کر رہا ہے، اور انشاءاللہ یہی بچے آن والے ایام دے اندر اللہ دی رحمت دے نال کتاب و سنت دے عظیم مبلغ اور دائی ہون دے۔ اللہ کو دعا فرماؤ اللہ اس ادارے نو یہ دے فیض نو عام فرما دے، اور زیادہ تو زیادہ لوگاں نو اس ادارے تو اللہ فائدہ اٹھان دی توفیق عطا فرمائے۔ میں ایک دو مثالہ دینیاں نے کہ حدیث دا علم کیویں سیکھنا چاہیے، اس تو بعد ایک دو مثالہ اے دیواں گا کہ حدیث دا علم جدو مل جائے او دیتے عمل کیویں کرنا ہے، اور دو مثالہ اس تے دیاں گا کہ جدو حدیث دے عمل کران گے تے رب فائدے کی عطا فرمائے گا۔ تے تسی ماشاءاللہ سننے واسطے تیار ہو؟ یاد رکھو گے کہ بھلا کے ٹر جاؤ گے؟ کیوں جی یاد رکھو گے انشاءاللہ؟ اور اللہ کو دعا فرماؤ اللہ تہاڈا ساریاں دا ساڈا سفر کر کے آنا بھی قبول فرمائے۔ میں جتھے بھی بیان کرنا میں گل ضرور دسنا کہ آن والیاں دا اللہ دے ہاں مقام کی ہے۔ کوئی عیسیٰ خیلوی دی مجلس سجا کے خوش ہوندا ہے، کوئی نچن والیاں رقاصائیں اونا دی مجلس سجا کے تے راضی ہوندا ہے، کوئی پنگڑے پوا کے تے اتے پیسے سٹ کے راضی ہوندا ہے، لیکن اللہ دی قسم اہل حدیث تے اللہ دا فضل ہے، اہل حدیث قرآن دی مجلس سجاندہ ہے، کائنات دے امام دی حدیث دی مجلس سجاندہ ہے۔ اور الحمدللہ تسی منٹھار تو دیگر پنڈا تو چتالی بتالی اور جناب رحیم یار خان دیگر قصبیاں جو پنڈا جو الحمدللہ شہر جو سارے تھے حاضر ہوئے ہو، اور سارے اللہ دے فضل و کرم نال دین سکھن آئے ہو۔ کیوں جی دین سکھن آئے ہو نا انشاءاللہ؟ جڑے دین سکھن آئے ہو دوویں ہی ہاتھ میں کرو ہاں ہوتا ذرا ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ اللہ تہاڈا سارے دا آنا قبول فرمائے، اور جڑے دین سکھن نہیں نہ آئے ان جی آگئے یا سوچیا کہ چلو یار کوئی چاول شاول کھا لواں گے، تسی بھی نیتیں کر لو میں دین سکھن آیا ہیں جی۔ چاول تے اللہ دے فضل نال ملنے ہی ملنے نے اللہ دی رحمت دے نال، تے کی کرنا ہے ہاں؟ سارے طرح بولو کی کرنا ہے ہاں؟ دین سکھن آئے ہاں۔ تے جڑا بندہ اپنے گھروں نکلتا ہے دین سکھن واسطے، میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جڑا بندہ اپنے گھروں دین سکھن واسطے نکل پیندا ہے اللہ دے گھر چ آ جاندا ہے۔ کوئی رحیم یار خان تو آیا، عبدالصبور صاحب، عبدالثواب صاحب ماشاءاللہ کادے واسطے آئے؟ دی شیخ محترم نے حدیث دی مجلس سجائیے، اے گلدستہ اور خوبصورت اللہ دے فضل نال اس گلشن دے اندر بہارے، اور کس واسطے؟ لوگ آن اور کتاب و سنت دی تعلیم تو آراستہ ہون، اور تانوں سدیا گیا ہے اس واسطے کہ تسی دین سکھ کے جاؤ۔ اور اللہ دی قسم جڑا دین سکھن واسطے آندا ہے، موجم طبرانی دی صحیح سند دے نال حدیث ہے، میرے آقا فرماندے نے جڑا دین سکھن واسطے آندا ہے رب اجر کنا دیندا ہے؟ فلاح اجر الحاج، فلاح اجر الحاج۔ اللہ دے محبوب فرماندے نے جڑا کرو دین سکھن واسطے آ جاندا ہے آسمانہ تو رحمان ایک حج دا اس بندے نو اجر تے ثواب عطا کر دیندے نے۔ اللہ جننے آئے نے سارے دے اٹھن تو پہلا حج دا اجر نامہ اعمال وچ لکھ دے۔ اللہ اکبر۔ اور نبی پاک نے جامع صغیر دی صحیح سند دے نال حدیث ہے، میرے آقا فرماندے نے لا یرفع ابل الحاج رجلن ولا یدا، حاجی دی سواری قدم چک دیئے اللہ دے گناہاں نو معاف کردا ہے، رکھ دیئے رب ان دے نامہ اعمال وچ نیکیاں لکھدا ہے، اللہ دے نامہ اعمال چوں گناہاں نو مٹا دیندا ہے، ورفع لہ بہ درجات، اور رب کائنات جنت دے اندر دے درجے بلند کر دیندے نے۔
الحمدللہ الحمدللہ، اور دعا فرماؤ اللہ جو سانو بھی حج دا اجر تے ثواب عطا فرما دے۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث کیویں حاصل کرنی ہے، کیویں سیکھنی ہے، تے نال اج تھوڑا جیسا اپنا محاسبہ کرنا ہے کہ میری عمر بیت گئی 30 سال 40 سال 50 سال 60 سال 70 سال، میں اپنی دکانداری نو تے ٹائم دیتا ہے، میں کاروبار نو تے ٹائم دیتا ہے، میں جناب اپنی حویلیاں نو تے ٹائم دیتا ہے، میں اپنے کاروبار نو، اپنی زمیناں نو، اپنی کھیتاں نو، اپنی اولاد نو، اپنی بیوی نو، اپنے بچیاں نو، سارے نو ٹائم دیتا ہے، دوستاں نو بھرپور ٹائم دیتا ہے، رشتہ داراں نو بھرپور ٹائم دیتا ہے، لیکن تیری 50 سال دی زندگی دے وچ یہ بھی ذرا جو سوچنا ہی میں نبی دی حدیث واسطے کتنا ٹائم کڈیا ہے۔ حضرت عبداللہ ابن عباس، سارے کہو رضی اللہ تعالی، ذوق نال ذرا کہو رضی اللہ تعالی عنہ۔ مجلس دے آداب نو ملحوظ خاطر رکھو، آپس گلاں نہیں کرنیاں، موبائل بالکل بند کر دیو، چھڑ دیو موبائل۔ اور دوسری گل، اپنے آپ نو مکمل طور تے سکھن واسطے، جویں ایک استاد دے سامنے بندہ شاگرد بہ کے سکھدا ہے، اس طرح پوری توجہ دے نال، مکمل انہماک دے نال تو گفتگو نو سماعت فرمانا ہے۔ کیوں؟ بعد لوگاں دی عادت ہوندی ہے ٹیک لا کے بیٹھے، لتاں وچھائیاں تے جناب اسی طرح ہی حدیث دی مجلس ہو رہی ہے، حدیثاں بیان ہو رہی ہیں، اے دے سر تو ہی لنگ دیا جا رہی ہیں۔ اللہ غریق رحمت فرمائے، سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ کاموں کی والے خطبہ جمعہ دین دے تے کئی بندے خطبے سو جاندے یا توجہ نہ کر دے، لاؤبالی نال بہ جاندے، تے شاہ صاحب فرمایا کر دے سن اینو ستے نو اٹھا دیو، یہ نصیب سو گئے، یہ مقدر سو گئے، گھڑے دا منہ مودا ہو گیا ہے، میں قرآن دی بارش ہو رہی ہے، حدیث دی بارش ہو رہی ہے، تے گھڑے چ ایک چھٹ بھی نہیں جان رہی، کیوں؟ اس واسطے کہ مودا پہ ہے۔ بھائیو پوری توجہ دے نال، مکمل انہماک دے نال، اور پھر پورے ادب و اداب دے نال امام محمد بن یوسف الصالحی رحمت اللہ علیہ نے سبل الہدی والرشاد وچ لکھے ہے، ایک دن حضرت سعید بن مسیب رحمہ اللہ تعالی لیٹے، بڑھاپا عالم پیری ہے، کبار تابعین چوں نے، تے ایک بندہ آیا مسئلہ پوچھن واسطے، آ کے آندا حضرت مینوں مسئلہ دسو، نال حدیث بیان فرماؤ۔ تے سعید بن مسیب رحمت اللہ علیہ لیٹے سن، بڑھاپا عالم پیری سی، تے جدوں نے مسئلہ پوچھیا اٹھے، سیدھے ہو کے بیٹھے، دو زن ہو کے اپنے کپڑے سیدھے کیتے، تے پھر اس بندے نو مسئلہ دسیا، تے وہ بندہ کہنے لگا حضرت جی میں تانوں تکلیف دین واسطے تے نہیں سا آیا، تسی لیٹے لیٹے مینوں مسئلہ دس دیندے، ایدے وچ کیڑی پریشانی والی گل سی؟ تے سعید بن مسیب رحمت اللہ علیہ فرمان لگے، لا ينبغي لابن مسیب ان يحدث حدیث رسول اللہ وهو مستجع۔ مسیب دے بیٹے نو زیب نہیں دیندا، ساری کائنات دے سردار نبی دی حدیث بیان کرے اور لیٹ کے بیان کرے، اگر میں لیٹ کے بیان کراں کدھر اس طرح نہ ہوئے کہ میرے محبوب دی حدیث دی گستاخی نہ ہو جائے۔ اس واسطے میرے عزیزوں میرے بھائیوں، حدیث دیاں مجلسہ دے اندر بڑے انہماک دے نال بیان کرو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے، مستدرک حاکم دی روایت ہے، علامہ ابن کثیر نے البدایہ والنہایہ دے اندر بھی نقل فرمائی ہے، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، توفی رسول اللہ دے رسول دنیا تو چلے گئے، اور میں ایک انصاری نوجوان دے کول گیا، میں کیا اللہ دے نبی دنیا تو چلے گئے نے، حلما فلنسأل اصحاب رسول اللہ، آؤ اللہ دے نبی دے ساتھیاں کولو، رسول اللہ دے شاگرداں کولو، کائنات دے امام دے تلامذہ کولو آج جاگ جا کے حدیثہ سکھ لئیے، یاد کر لئیے، کیوں جنہاں نو زیادہ موقع ملیا انہاں زیادہ سکھ لیا، اور جنہاں نو موقع تھوڑا ملیا کٹ سکھ سکے، اسی بھی نکلیے در در تے جا کے حدیث سکھ لئیے۔ آندے نے اس انصاری نوجوان نے میرے عزائم نو سرد کرن دی کوشش کی تھی، اس انصاری نوجوان نے میرے عزم نو میرے ارادے نو کمزور کرن دی کوشش کی تھی، میں انہوں اتھے ہی چھڑ دیتا اور پھر نکلیا حدیث کیویں سکھنی چاہی دیئے۔ فرمانتے نے میں نکلیا ایک ایک حدیث واسطے، اللہ دی قسم منو پتہ لگتا جس جس تے کول جڑی جڑی حدیث ہے میں نکل جاندہ، اور اگر میں کسے دے دروازے تے گیا منو
مینوں پتا چلے ہے فاجدہ قائلن گھر والا قیلولہ کر رہا ہے اتوسد ردائی علی بابہ میں دے دروازے دے سامنے چادر بچھا کے بیٹھ جاندا تصفر ریح علی وجہی التراب ہواواں اٹھاندیاں مٹی اٹھا کے میرے سر تے پاندیاں میرے چہرے تے پاندیاں میرے کپڑیاں تے پاندیاں تے گھر والا کیلولا کر کے جدو اپنی مرضی دے مطابق اٹھے ہے گھروں باہر نکلے ہے سامنے ویندا ہے سامنے کون ہے عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اور آندے نے گھر والا آکھن لگا یبن ام رسول اللہ حلا ارسلت الی احدن انا آتی علی بابے کا اللہ دے رسول دے چچا دے بیٹے تسی تے عظیم خاندان دے عظیم چشم و چراغ ہو تسی منو پیغام بھیج دے میں تواڈے دروازے تے آ جاندا تے سیدنا عبداللہ ابن عباس کی کیا کردے سن بلغنی حدیثن انکا تحدثو عن رسول اللہ منوں پتہ لگا تواڈے کول کائنات دے امام دی حدیث ہے اللہ سونیا میں نہیں چاہتا کہ کوئی ایسی حدیث ہوئے کائنات دے امام دا فرمان ہوئے تے میں نہ سنیا ہوئے منوں بیان کرو نبی پاک دا فرمان بیان کرو اسی طرح حضرت عبداللہ ابن عباس نے چھوٹی جی عمر دے اندر 1000 نبی پاک دا فرمان زبانی یاد کر لے ہیں اور میرے عزیزوں میرے ساتھیوں اج اسی بھی سوچئے اج نوجواناں نو خاص طور تے میں گزارش کراں گا تینوں ناول تے یاد نے تینوں بڑیاں بڑیاں سٹوریاں تے یاد نے ایم اے انگلش کے اندر آن والیاں بڑیاں بڑیاں سٹوریاں اور جناب لو سٹوریاں تے بڑیاں تینوں یاد نے نوجواناں نو بڑے بڑے گانے تے یاد نے لیکن اج نہیں یاد تے نبی پاک دی حدیث نہیں یاد اللہ اکبر او میرے دوستو آؤ نبی پاک دی حدیث کس طرح صحابہ کرام نے جابر رضی اللہ تعالیٰ عنہ صحیح البخاری کے اندر کتاب العلم امام بخاری رحمہ اللہ نے نقل فرمایا جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان جیڑا فرمان میں نہیں سنیا تے منوں پتہ لگا شام دے اندر عبداللہ ابن انیس رضی اللہ تعالیٰ عنہ دے کول حدیث ہے کیڑی نبی پاک علیہ السلام نے فرمایا انکم تحشرون یوم القیامت حفاتن عراتن غرلا لوگوں قیامت والے دن تو ننگے پاؤں اٹھایا جائے گا ننگے بدن اٹھایا جائے گا غیر مختون حالت اٹھایا جائے گا عبداللہ ابن جابر بن عبداللہ دے نے منو اس حدیث دا پتہ نہیں سی پتہ لگا اے حدیث عبداللہ ابن انیس دے کولے فی فرماندے نے اشتریت بعیرن میں ایک اونٹ خریدیا سافرت شہرن ایک مہینے دا سفر کر کے شام پہنچیا صادقہ بات دے میرے عزیزو جامعہ اسلامیہ دی عظیم علمی درسگاہ دے اندر تشریف لان والے میرے عزیزو اللہ دا واسطہ دے کے کہنا آج اندازہ کر نبی دے ساتھیاں دے دل دے اندر کائنات دے امام دی حدیث دی کنی قدر اور نال اے بھی گل سن لے کوئی دعوت دیندا ہے فقہ حنفی دی دعوت دیندا ہے کوئی دعوت دیندا ہے فقہ شافعی دی دعوت دیندا ہے کوئی دعوت دیندا ہے مالکی دی دعوت دیندا ہے کوئی دعوت دیندا ہے جعفری دی دعوت دیندا ہے کوئی دعوت دیندا ہے سلسلہ قادریہ دی دعوت دیندا ہے کوئی دعوت دیندا ہے چشتیہ دی دعوت دیندا ہے کوئی بلاندا ہے اجمیر ول بلاندا ہے کوئی بلاندا ہے کوفے ول بلاندا ہے کوئی بلاندا ہے بغداد ول بلاندا ہے کوئی بلاندا ہے ایران ول بلاندا ہے کوئی بلاندا ہے تہران ول بلاندا ہے لیکن اللہ دے فضل و کرم نال اہل حدیث بلاندا ہے کائنات دے امام دی حدیث ول بلاندا ہے رب دے قرآن ول بلاندا ہے اور ساڑھے مدرسے ساڑھے ادارے دے اندر الحمدللہ جو ہی بچہ آندہ ہے آندے اثار جناب حدیث دیاں کتاباں پہلی بلوغ المرام مشکات شریف جناب سنن نسائی سنن ترمذی ابن ماجہ صحیح مسلم صحیح البخاری لیکن اتھے سارے سال فقہ پڑھا کے سارے سال بچے دا وقت ضائع کر کے آخری سال دورہ کرا کے فارغ کر دیتا ہے ویکھو صحابہ اکرام دے دلہ جا حدیث دی محبت کیسی ہے اور نالے بھی گل یاد رکھو آج یہ بھی سوچو اللہ مال دیتا ہی جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں اشتریت بعیرن ایک اونٹ خریدے ہن ماڑا جے اونٹ بھی لین جاؤ تے کنے لاکھ لگ دے نے
تے اج سوچ تو نبی دی حدیث واسطے تینوں رب نے مال دیتا ہے کائنات دے امام دی حدیث واسطے تیرا مال بھی خرچ ہوندا ہے دین پڑھن والے طلباء واسطے کدی جامعہ اسلامیہ دا رخ کیتا ہی کدی کہن تو بغیر ادارے چ آیا حافظ احسان اللہ صاحب یا دیگر اساتذہ کرام نو مل کے اے میری طرفوں مدرسے دیا کتاباں لے آنیاں نے دی خوراک واسطے وے اللہ دی قسم جڑا انہاں تے لگ جانا ہے وہ کائنات دے امام دی حدیث دی خدمت ہو جانی ہے جابر بن عبداللہ کہندے نے 1 مہینے دا سفر کر کے ایک حدیث واسطے گیا اور جدوں تے پہنچے تے دربان پوچھن لگا من انتا کون ہو تسی آندے نے انا جابر بن عبداللہ جیتو من مدینہ الرسول میں جابر بن عبداللہ ہاں اور مدینہ الرسول تو آیا منو دنیا دا کوئی کم نہیں دنیا دا کوئی تما نہیں اللہ دی قسم صرف آیا تے نبی پاک دی حدیث لین واسطے آیا اس طرح نبی پاک دی حدیث دا علم حاصل کر اور بڑے اختصار نال گزارش کراں امام بغدادی نے تاریخ بغداد وچ واقعہ لکھیا ہے 29 چو ایک نوجوان چلے ہے 20 سال دی عمر ہے جدا نام بقی بن مخلد رحمت اللہ علیہ مسند بقی بن مخلد بڑی معروف کتاب ہے او دے رائٹر او دے مصنف امام بقی بن مخلد نکلے اور جناب سفر کر کے بغداد امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے دروازے تے پہنچے امام صاحب دے کول آئے انہاں دناں چ امام صاحب دی زبان بندی سی اور جدو پتہ لگا امام صاحب دی زبان بندی ہے جا کے ملاقات کی تھی اور آکھن لگے امام صاحب میں بغداد 29 چو آیا پیدل چل کے آیا اور چل چل کے پیرانو پتھر لگ لگ کے پیر زخمی ہو چکے نے صعوبتہ سہندا ہویا آیا آج تے جناب موٹر وے بن گئیاں سواریاں طرح طرح دیا لیکن اس ویلے سواریاں دی کیفیت کی سواری ہے نہیں پیدل چل کے آئے اور فرمان لگے اتھو سفر کر کے آیا امام صاحب اللہ دی قسم صرف کائنات دے امام دی حدیث دا علم لین واسطے آیا صرف کوئی دنیا دا مقصد نہیں آج کوئی بیرون ممالک سفر کردا ہے اپنے قرضے اتارن واسطے کوئی جاندا ہے اپنے گھر دے حالات بدلن واسطے کوئی جاندا ہے جناب دنیا دا مال کمان واسطے دنیا دیاں تجارتاں دی غرض نال جاندا ہے لیکن بقی بن مخلد آندے نے میں سفر کیتا تے صرف نبی دی حدیث واسطے کیتا ہے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کو لائے آ کے کہنے لگے حضرت جی مینوں نبی پاک دی حدیث بیان فرماؤ فرمایا میری زبان بندی ہے میں نبی دی حدیث نہیں بیان کر سکتا حکمرانہ نے پابندی عائد کی دی ہے آکھن لگے حضرت جی اے تے منوں بھی پتہ ہے تہاڈی زبان بندی ہے میں ایک طریقہ دسنا او دے تے عمل تسی کرو رب واسطے مینوں حدیث بیان فرما دیو فرمان لگے بیٹا دس کی کہنا ہے فرمان لگے استاذ محترم انا آتی اللہ باب کفی زی سوال میں روزانہ تواڈے دروازے تے بھیک منگن والے دی شکل چایا کرانگا اور تسی روزانہ اپنے گھروں باہر نکل کے ایک نبی دا فرمان بیان کر دیا جے میری تشنگی میری پیاس بجھ جائے گی فرمان امام صاحب فرمان لگے بیٹا جا کل آ جائی آندے نے اگلا دن ہویا لففت خرقتن علی راسی میں اپنے سر دے اتے پھٹیا پرانا کپڑا ولیا اخذتو دم بیدی اپنے ہاتھ چ لاٹھی پھڑیے اور قلم دوات بغل چ رکھیے لے کے امام احمد بن حنبل دے دروازے تے آ گیا اور آ کے صدا کی لانا کشکول پھڑے ہے اور آنا پہ نبی دی حدیث بیان کر دیو رحمکم اللہ اللہ تو اڈے دے رحم فرمائے گا امام صاحب کرو نکلے نبی دی حدیث بیان کی تھی آندے نے ایویں ہی روزانہ آندا رہا صادقہ بادیو اپنے قرضے اتارن واسطے بھیک منگنی آسان ہے اپنیاں بیٹیاں دیاں شادیاں کرن واسطے جہیز بنان واسطے بھیک منگنی آسان ہے اور کدی سوچ اے دنیا دے سارے کماں واسطے بھیک منگن واسطے تیار ہو جانا ہے کائنات دے امام دی حدیث واسطے بھی کدی بھیک منگی ہے آج میں تیرے کو بھیک منگنا اللہ واسطے کر کے رب واسطے کر کے اللہ نے تینوں اولاد عطا فرمائیے اپنی اولاد جو کم از کم ایک بیٹا رسول اللہ دی حدیث دی خدمت کرنے واسطے جو نہ وقف کر دے اور میرے استاذیہ مکرم فضیلت الشیخ حافظ ثناء اللہ زاہدی حفظہ اللہ تعالی انہاں کو لے آ کے دعا کروا شیخ محترم میرے واسطے دعا کرو میرے بیٹے واسطے بھی دعا کرو اللہ میرے بیٹے نو نبی دی حدیث دا عظیم متوالا بنا دے اللہ میرے بیٹے نو اپنے پیغمبر دی حدیث دا خادم بنا دے قیامت دا دن ہوئے گا کوئی اپنا بیٹا
पटवारी लेके आएगा, कोई अपना बेटा जज लेके आएगा, कोई अपना बेटा वकील लेके आएगा, कोई अपना बेटा डीएसपी लेके आएगा, कोई अपना बेटा जर्नल लेके आएगा, कोई अपना बेटा फौजी लेके आएगा। लेकिन कुर्बान जावा मैदाने महशर के अंदर रब पूछेगा अबू हुरैरा दी मां 10 की लेके आई है। अबू हुरैरा दी मां कहेगी अल्लाह मैं 5374 हदीसां दा हाफिज अबू हुरैरा लेके आई हां। अब्दुल्ला इब्ने अब्बास दी मां को पूछा जाएगा 10 की लेके आई है। अल्लाह मैं तेरे पैगंबर दी हदीस वास्ते दरवाजे ते बैठ वाला भीख मंगन वाला अब्दुल्ला इब्ने अब्बास लेके आई हां। इमाम बुखारी, इमाम मुस्लिम, इमाम तिरमिजी, इमाम नसाई, इमाम इब्ने माजा, इमाम हाकिम, इमाम बकी, इमाम इब्न असीर, इज्जुद्दीन इब्ने अब्दुल सलाम उन्हां दे मापिया कोलों रब सवाल करेगा ले आओ की लेके आए हो। मां कहेगी अल्लाह मैं इब्ने हजर लेके आई हां। अरशां वाले रब्बा मैं सनाउल्लाह ज़ाहिदी अब तेरे नबी दी हदीस दा मतवाला लेके आई हां। अल्लाह मैं तेरे दरवाजे च हाजिर होई हां। अल्लाह मैं तेरे दरवाजे च एहसान लाई ज़हीर लेके आई हां। अल्लाह मैं तेरे दरवाजे ते अल्लाह मोहम्मद हुसैन शेखुपुरी लेके आई हां। अल्लाह मैं अब्दुल मन्नान वजीराबादी लेके आई हां। मैं अब्दुल मन्नान नूरपुरी लेके आई हां। और मेरे अजीज क़यामत वाले दिन रब दे दरबार च पूछया जाना है। मेरे महबूब ने फरमाया लन तज़ूल कदमा अब्दिन यौमल क़ियामा हत्ता युसअलान अर्बईन। क़यामत वाले दिन रब ने 4 सवाल करने ने अन उमरिही फीमा अफना अन शबाबिही फीमा अबला अन इल्मिही माज़ा अमिल बिही। नौजवाना क़यामत वाले दिन रब ने पूछना है। बकी बिन मखलद को अल्लाह पूछेगा मेरे बकी बंदे 10 किथे उम्र ला के आए हैं। बकी कहंदे अल्लाह मैं तेरे नबी दी हदीस वास्ते सफर कीते। और मुहद्दिसीन को पूछा जाएगा किथे अपनी उम्र लंघा के आए हो। आखंदे अल्लाह तेरे नबी दी हदीस वास्ते सफर करते रहे हैं। अल्लाह जुल जलाल दी कसमें ओ ते पेश कर सकंदे पर सादका वादिया और जामे इस्लामिया जान वाले हो मैं रब दा वास्ता दे के पूछना चाहना अज सोच अपने गिरबान च मुंह पा। क़यामत वाले दिन रब पूछेगा मैं तेनू 5 बेटे दिते, मैं तेनू 4 बेटे दिते, मैं तेनू बेटियां दितियां, मैं तेनू औलाद दिती, 10 बच्चियां नू की बना के ले आए हैं। रब दे दरबार च की पेश करेगा। अल्लाह अकबर, अल्लाह अकबर। इस तरह नबी दी हदीस दा इल्म सिख एदे वास्ते अपने आप नू वकफ कर। अपने 24 घंटियां दे विचों कम अज कम 1 घंटा कट के इदारे च आके सिख दीन सिख। उम्र जेड़ी भी हो गई है उम्र दी कोई कैद नहीं। आजा अगर आके नबी दी हदीस सिख लवेगा इस हाल च मौत आ गई अल्लाह शहादत दा दर्जा अता कर देवेगा। इस तरह हदीस दा इल्म हासिल कर जिवें सहाबा इकराम ने इल्म हासिल कीता, ताबईन ने, तबा ताबईन ने, आइमा मुहद्दिसीन ने इल्म हासिल कीता। जदों हदीस दा इल्म आ जाए ते फिर अमल किवें करना है। सुभान अल्लाह। सुनन तिरमिज़ी दी हदीस नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम सैयदना अब्दुल्लाह इब्न उमर रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने सल्लैतु वरा रसूलिल्लाह मैं कायनात दे इमाम दे पीछे नमाज पढ़ी असर दी नमाज खड़े आ। एक बंदा आया पिछो आके नमाज च रलिया। नमाज च रल के ते एक चंद कलिमात पढ़दा है अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाहि कसीरा सुबहानल्लाहि बुकरतम वाज़ीला। अल्लाहु अकबर कबीरा सारे पढ़ो हाँ जरा। ओ पिछले महल्ले वाले भी जरा उच्ची आवाज नाल पढ़ो अल्लाहु अकबर, अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाहि कसीरा सुबहानल्लाहि बुकरतम व अज़ीला।
صحابی نے انہیں کلمات آگے پڑھے کتھے نماز نیتی ہے جتھے پڑھ دے ہو نا اللہم باعد بینی و بین خطایا اس جگہ تے انہاں کلمات نو صحابی نے پڑھیا میرے آقا نماز پڑھا کے فارغ ہوئے لوگاں میں رخ کر کے بیٹھے تے کائنات دے امام فرماندے نے من القائل کلمت قضا و قضا میرے صحابیوں منو دسو اے کلمات کیڑے بندے نے پڑھے نے اللہ اکبر تے صحابی کھڑا ہو گیا کھڑا ہو کے اندر سونےو انا یا رسول اللہ دے رسول میں کلمات پڑھے نے تے میرے آقا فرماندے نے عجبت لہن فتحت لہن ابواب السماء ساتھیہ کلمے آکے پڑھے نہیں اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرۃ و اصیلا آندے نے کلمات پڑھے میرے آقا فرماندے نے نہ کلمات نو تو پڑھ لیا ہے تے منو بھی تجائے حیرت ہو رہی ہے میں بھی تعجب وچ پہ گیا تو انہاں کلمات نو پڑھیا آسمان والے رب نے آسمانہ دے سارے دروازے کھول دیتے نے آسمانہ دے سارے دروازے رب کھول دیتے نے اور ایدہ کی مانا ہے صادقہ بادیا آج تو آنا ہے رب اینا دی موردہ نہیں میری سندہ نہیں میں تینو اللہ دا واسطہ دے کے آنا نبی دی فرمان دے عمل کر اینا کلمات نو پڑھیا کر نماز دے اندر اللہ تیرے واسطے آسمانہ دے سارے دروازے کھول دے گا جدو دروازے آسمان دے کھل جان ایدہ مانا ہے وے رب تینو پیغام دے رہے ہیں میرے بندیا تو زمین تے منگ دا جا میں آسمانہ تو رحمان عطا کردہ جانا آج کیویں کہنا رب سندہ نہیں آج سنان والا تے بڑھ اور انہوں عمل کیویں کرنا ہے سبحان اللہ عبداللہ ابن عمر سارے کہو رضی اللہ تعالی بلاندہ وادن کہو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ سیدنا عبداللہ ابن عمر آندے نے واللہ ما ترکتوہن منذ سمیتوہن واللہ ما ترکتوہن منذ سمیتوہن من رسول اللہ اللہ دی قسمیں جس دن دی میں اس انہ کلمات دی فضیلت اللہ دے پاک پیغمبر کو سن لئیے اس دن تو لے کے ساری زندگی عبداللہ بن عمر دی کوئی نماز ایسی نہیں جس نماز میں انہ کلمات نو نہ پڑھیا ہوئے زندگی دی ہر نماز چنہ کلمات نو پکا کر لے اللہ دی قسم رب آسمانہ دے دروازے کھول دے گا اور اپنے مالک کو لو منگدہ جایا کر رب تینو عطا کردہ جائے گا انج حدیث دے عمل کر پہلا حدیث دا علم سکھ علماء کو لو پڑھ پھر ایدے تے عمل کر کیویں عمل کرنا ہے جمیں عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ نے کیتا ہے جمیں حکیم بن حزام صحیح البخاری کتاب البیوع دی روایت ہے نبی پاک علیہ السلام دے کول حکیم بن حزام آئے آکے آندے نے سونیا منو کو بیت المال چو دیو میرے آقا نے صحابہ نو حکم دیتا بیت المال چو کچھ دے دیتا پھر آئے آپ نے پھر دن آ دیتا تیسرا دن ہویا پھر آئے میرے محبوب نے ہاتھ پھڑ لیا آپ فرماندے نے یا حکیم ان هذا المال خضر حلو حکیم اے دنیا دا مال بڑا مٹھا ہے اے دنیا دا مال بڑا دل فریب ہے اے دنیا دیاں رنگ رنگینیاں اے دنیا دیاں دل فریبیاں نے حالات پیدا کر چھڑے نے اج بھائی بھائی دا نہیں اج باپ بیٹے دا نہیں بیٹا باپ دا نہیں مادہ پرستی دا دور ہے اللہ دی قسم لڑائیاں جھگڑے قتل و غارتاں صرف کادے واسطے اس دنیا دے مال واسطے اوے میرے عزیزو دنیا دا مال بندے دا نہیں کوئی پتہ نہیں کس ویلے اس غبارے جو ہوا نکل جانی ہے آج ہی آرے صاحب رستے فون آیا گجرہ والے ساڑھے بڑے پیارے ساتھی بڑے ورکر ٹائپ دے آدمی اور عظیم مبلغ دائی عالم دین حکیم افضل جمال صاحب
اللہ نو پیارے ہو گئے. ایک ہفتہ پہلے میں انہوں دی تیمارداری کر کے آیا. یقین جانو اے دنیا دی زندگی اس غبارے چو پتہ نہیں کدو ہوا نکل جائے, کدو اے بلبلا بجھ جائے. اور دنیا نہیں بن دی بندے دی. صادق آبادیو اوے جامعہ اسلامیہ دے طالب علم دا اے یہ پیغام نوٹ کر کے لے جاؤ. دنیا نہیں بن دی بندے دی, اے بندہ دنیا جفانی دا کر لوگ بنائی بیٹھے نے, کر لوگ بنائی بیٹھے نے. اے تے اڈا فانی دنیا دا کل وارث ایک وراثت دے, کل وارث ایک وراثت دے. آپس وچ لڑ دے ویکھے نے, گل ہتھوں پائی ہوئے نے, ایک دوجے نو مار دے ویکھے نے. تے اندے پتہ کی نے آٹوئے ٹبے تیرے نے, آٹوئے ٹبے تیرے نے. اے پدر زمین جو میری ہے, زمین آکھیاں سن تو صاحب میاں. اوے تے دوئیں وچ اندھیرے نے, نہ میں اے دیاں نہ اے دیاں, نہ میں اے دیاں نہ اے دیاں. اے تے دوئیں بندے میرے نے. انہاں نو مغالطہ لگ گیا ہے. اے مسجدہ چھڑ کے, قرآن چھڑ کے, حدیث چھڑ کے, درسگاہاں چھڑ کے, کتاب و سنت دے واز چھڑ کے, اللہ دا دین چھڑ کے دنیا دے بندے بن کے رہ گئے. میرے محبوب نے فرمایا تائیسا عبد الدینار و عبد الدرہم. اللہ دی قسم محبوب نے فرمایا عبد الدینار عبد الدرہم ہلاک ہو گیا, برباد ہو گیا. اور جن نے اپنی ساری زندگی دنیا دے کھاتے لا چھڑی, نبی دی حدیث واسطے ٹائم نہیں کڈیا, کائنات دے امام دی حدیث سے عمل نہیں کیتا. میں پوچھنا چاہنا قیامت والے دن رب دے دربار وچ کی لے کے جائیں گا؟ اللہ اکبر. حکیم بن نظام آئے, آ کے کہنے لگے اللہ دے رسول منو کو جاتا کرو. آپ نے ہاتھ پھڑ لیا. آپ فرماندے نے یا حکیم ان ھذا المال خضر حلون. حکیم دنیا دا مال بڑا میٹھا ہے, حکیم دنیا دا مال بڑا دل فریب ہے, حکیم دنیا دے مال تے بڑے بڑے لوگ مر جاندے نے. گل سن لے, الید العلیا خیر من ید السفلی. دین والا ہاتھ لین والے نالوں بہتر ہے. تے حکیم بھیک نہ منگیا کر, حکیم سوال نہ کریا کر. تے حکیم بن نظام نے حدیث لے لئی, پھر عمل ویل کیسا کیتا ہے. آندے نے والذی باسک بالحقی لن ارضا بعدک ابدا. سونیا مینوں ذات دی قسم ہے جن نے تانوں حق دے کے کلیا, میں ساری زندگی کدی کسے کو سوال ہی نہیں کراں گا. اور میں تے طبقات ابن سعد دے اندر پڑھیا حضرت حکیم بن نظام سواری تے سوار نے ہاتھ وچوں چھانٹا ڈگ پیا, ہاتھ چوں سوٹی ڈگ پئی ہے تھلے, تے نال ہی بندہ کھڑا ہے پھڑا سکدا ہے. لیکن حکیم سوال نہیں سن کردے, سواری تو تھلے اتر کے سوٹی پھڑ کے پھر بیندے سر. کیوں؟ آندے نے میں وعدہ کر چکے ہیں ساری زندگی بھیک نہیں منگانا. اے نبی پاک دی حدیث عمل, من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها وما ربك بظلام للعبيد. نبی دی حدیث ایویں سکھ جویں صحابہ سکھی, پھر عمل ایویں کر جویں نبی پاک دے صحابہ نے کیتا. پھر جدو عمل کرے گا ویکھ رب فائدے کی دیندا ہے. سبحان اللہ. صحیح مسلم ابن حبان, صحیح ابن حبان دی حدیث ہے, میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد, بلند آواز نال درود پڑھو, جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے من دخلا بیتہ بسلام, من دخلا بیتہ بسلام فہو
ضامن علی اللہ، او لوگو جڑا کر داخل ہون لگدا ہے، کر داخل ہون لگیا کر والے نو سلام کہہ کے داخل ہوندا ہے، کر والے نو سارے بولو ہاں کر والے نو، تے گھر جان لگے گھر بیگم نو سلام آندے ہو کیوں جی؟ کر دیو بیگم محترمہ نو سلام جا کے، بیگم نو بچے ہو کئی بندے او جی بیگم نو سلام آکھا، بالا نو سلام آکھا، کی معنی سلام دا؟ سلام دا معنی ہے وے اللہ تو انو سلامتی عطا فرمائے، اور چلیا تیری بیوی نو سلامتی دی لوڑ نہیں، اور تیرے بچیاں نو سلامتی دی لوڑ نہیں، بیوی سلامت ہے، بچے سلامت رہے، تیری زندگی خوش و خرم ہے، گھر چ بیوی بیمار ہو جائے، بچہ بیمار ہو جائے تے پتہ جے نا کی حال ہوندا ہے۔ میرے آقا نے کتنا سونا کم دسیا ہے، آپ فرماندے نے من دخلا بیتہ بسلام فہو ضامن علی اللہ، وہ جڑا گھر چ داخل ہوندا ہے گھر والے نو سلام کہہ کے داخل ہوندا ہے۔ میرے آقا فرماندے نے اگر زندہ رہا ہے اے نا آشا، اگر زندہ رہے گا روزے کا وقوفیہ صادقہ بدیا رزق ودان دیاں کوشش کرنا ہے، اپنا مال ودان دیاں کوشش کرنا ہے۔ آجا طالب علم کولو نبی دی حدیث سے کے لے جا، اللہ تیرے مالا چ برکتاں پا دے گا، رب تیرے گھر دے اندر سکون پیدا کر دے گا، اللہ تیرے گھر دے اندر برکتاں پیدا کر دے دے، اللہ تیرے گھر دے اندر اطمینان تے سکون تے رحمتاں دے دے دے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان یاد رکھ لے، مال سود نال نہیں ودا، مال جھوٹ بولیا نہیں ودا، مال فراڈ کریا نہیں ودا، مال دھوکے دے نال نہیں ودا، مال دو نمبریاں نال نہیں ودا، مال بدیامتیاں نال نہیں ودا، رزق دے اندر کشادگیاں جھوٹ بول بول کے نہیں ہوندیاں۔ سونے فارمولا لے لے، اس زبان نبوت دا فارمولا ہے، جس زبان چو نکلیا اللہ دی قسم، اوے جس زبان چو نکل دا جو نکلیا رب نے انہوں قرآن بنا چھڑے ہے، میرے رب نے انہوں حدیث بنا چھڑے ہے۔ او دے لبان دے او دے رب بولتا سی، او دے لبان دے او دے رب بولتا سی، سونا رحمتا موتی رولتا سی، او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا کلا امام آیا، تے لوگی پوج دے پیسن قبرانو، نالے شجرانو نالے حجرانو، اینا در در دے پجاریانو، ایک در دے سونا جھکانا آیا، ایک در تے جھکانا۔ اللہ دی قسم جو کچھ کہہ دیتا ہے رب نے ضابطہ حیات بنا چھڑے ہے، میرے مالک نے قانون بنا چھڑے ہے۔ اللہ اکبر، فارمولا کی ہے، فرمایا سلام لے کے گھر دے اندر داخل ہویا کر، اگر زندہ رہے گا رب رزق اینا دے گا، کدی تیرے گھر چ فاقہ نہیں آن دے گا، رب فاقہ نہیں آن دے گا اگر زندہ رہا۔ تے اگر مر گیا ان ماتا، موت آنی ہے کہ نہیں؟ کیوں جی مرن تے دل کردہ نہیں کردہ، مرن تے دل نہیں کردہ، اوہ انہاں تے ہی کردہ ہے۔ اللہ کو لو جڑے منگ دینے شہادت دی موت، سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ان ماتا اگر فوت ہو گیا ادخلہ اللہ الجنہ، ویک نبی دی حدیث دے عمل دے فائدے کنے نے، سلام کہہ کے گھر چ داخل ہویا کر، اللہ دی قسم اللہ رزق وافر دے گا، اگر فوت ہو گئی اللہ جنت دے داخلے دے گا۔ اللہ اکبر۔ دوسری حدیث سنو، میں گفتگو ختم کرا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صلی الصبح بالجماع، سنن ترمذی دی حدیث، میرے محبوب نے فرمایا من صلی الصبح بالجماع، جن نے فجر دی نماز بعد جماعت ادا کی تھی، فہو فی ذمت اللہ، اور جن نے فجر دی نماز بعد جماعت ادا کر رہی ہے وہ بندہ اللہ دے ذمے دے اندر آ گیا ہے۔ کی معنی محدثین نے لکھے ہے
ذمے دا معنی اے وے او بندہ رب دی امان وچ آ گیا ہے، یعنی اللہ ذوالجلال والاکرام او دی حفاظت کردے نے۔ اج کہنا میرے گھر چ خون دے چھٹے پیندے نے، اج کہنا میرے گھر تے کسے نے جادو کر چھڑیا، اج آنا میرے کاروبار تے بندشاں کر چھڑیاں نے، اج کہنا میرا کاروبار نہیں چلتا، بڑا پریشان ہاں، حافظ صاحب بڑی محنت کرنا، بڑی کوشش کرنا، لیکن حالات نہیں بدل دے۔ میرے اویرا ذرا اپنی زندگی تے غور کر، تیری فجر دی نماز کنے عرصے تو رہ رہی ہے، کدوں دا فجر دی نماز دا تارے کے؟ میرے محبوب نے فرمایا جڑا فجر دی نماز با جماعت ادا کردا ہے، کائنات دی کوئی طاقت دا نقصان نہیں کر سکتی، نہ ساحراں دا سحر، نہ جادوگراں دا جادو دے تے چل سکتا ہے جڑا فجر دی نماز با جماعت ادا کردا ہے۔ اس واسطے اس حدیث سے جڑا بندہ عمل کردا ہے، رب ذوالجلال والاکرام اس بندے نو اپنی امان وچ لے لیندے نے۔ اور رب کیویں امان وچ لیندا ہے؟ حجاج بن یوسف دے کول ایک بندہ لے آندا گیا جنوں قتل دا آرڈر سی، اینو قتل کر دیو۔ سالم رحمہ اللہ تعالیٰ نو کہن لگا، حجاج کہندا اینو ہنے ہی قتل کر دیو۔ سالم کہندے نے میں قتل کرن لگا تے میں انہوں پوچھیا اصلیت الصبح بالجماع، کیا فجر دی نماز با جماعت ادا کیتی یا؟ آکھ لگا صلیت بالجماع، میں فجر دی نماز با جماعت ادا کیتی ہے۔ سالم رحمہ اللہ فرمان لگے اذهب ای طریق، جس رستے جانے چلا جا، میں تینوں کچھ نہیں کہنا۔ کسی بندے نے کیا سالم حجاج بڑا صفاق ہے، حجاج تینوں قتل کر دے گا، حجاج تینوں مکا دے گا۔ سالم آندے نے میں مکنا تے مک جاواں پر میں اینو قتل نہیں کرنا، کیوں؟ میں سمیت و ابھی، میں اپنے باپ عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کو سنے ہیں، اور میرے باپ عبداللہ بن عمر آندے نے میں کائنات دے امام کو سنے ہیں، من صلی الصبح بالجماع فہو فی ذمت اللہ، جن نے فجر دی نماز با جماعت ادا کی تھی وہ اللہ دے ذمے جا گیا۔ حجاج بن یوسف نے بلایا، آکھ لگا کیوں نہیں اس بندے نو قتل کیتا؟ حدیث سنائی، آکھ لگے ادعو لی عبداللہ ابن عمر، عبداللہ ابن عمر نو بلاؤ، بلایا عبداللہ ابن عمر نو۔ آکھ لگے حجاج کہندا ہے عبداللہ ابن عمر مینوں دسو اے حدیث تساں سنی ہے؟ عبداللہ ابن عمر فرماندے نے سمعت ہو اذنایا ووعاہ قلبی، میرے کنا نے سنے ہیں، میرے دل نے محفوظ کیتا ہے۔ من صلی الصبح بالجماع فہو فی ذمت اللہ، اور جن نے فجر دی نماز با جماعت ادا کر لئی ہے اللہ دے ذمے جا گیا ہے۔ مینوں میرے مالک دی عظمت دی قسم ہے، فجر دی نماز با جماعت پڑھ کرنے والے دا، پڑھن والے دا دنیا دی کوئی طاقت نقصان کر سکتی۔ جدو نبی پاک دی حدیث دا علم سکھ لے پھر ایویں عمل کر جویں صحابہ کیتا، جدو عمل ایویں کرے گا رب اے سارے فائدے دے گا، اللہ بڑیاں بڑیاں مصیبتاں کو بچا لوے گا، بڑے بڑے رب دکھا کو بچا لوے گا۔ من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها وما ربك بظلام للعبيد۔ یار زندہ صحبت باقی اللہ کو دعا ہے اللہ منو تے توانو کتاب و سنت دے مطابق عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔